أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون جس ویلے سور دی اندر پھونکے آ جائے گا آواز ٹھوس کرے آ جائے گول نہیں ٹھوس کرو ابھی شور ہے نا سیک جی میری آواز نہ سیک کے ختم کرے آ جائے جس وقت سور دی اندر پھونکے آ جائے گا نہیں تو انہوں کیسے گول نہیں کرنی جس وقت سور دی اندر پھونکے آ جائے گا جو بھی اسمانات زمینہ دے اندر موجود نے سارے فوت ہو جان گے صرف وہ بچے گا جنہوں اللہ پاک نے آپ بچانا چاہیا پھر دوسری مرتبہ پھونکے آ جائے گا سارے لوگ اپنی اپنیاں قبراں چو باہر نکل آن گے ہون آواز کھولو ذرا معزز سمعین حضرات نبی رحمت علیہ السلام دی حدیث مبارکہ قرب قیامت ایک ہوا چلے گی جیڑی ہر اہل ایمان دے جسم نو چھوئے گی مومنہ نو اس طرح محسوس ہوئے گا جویں کو ریشم دا ٹکڑا میرے جسم نو چھو رہے ہے جس جسم نو وہ ہوا چھوئے گی مومن فوت اندے جان گے باقی رہ جان گے سارے خالص کافر حتیٰ کہ کوئی صرف لفظ اللہ کہنے والا بھی دنیا تے باقی نہیں رہے گا انہاں اتے قیامت برپا ہوئے گی انہاں تے وہ لوگ قیامت تو بے خبر ہون گے قیامت پھر آئے گی کس طرح حافظ محمد شہباز صاحب رانا راشد صاحب حافظ مقصود صاحب اگے تشریف لے آؤ قیامت برپا کس طرح ہوئے گی معروف اللہ دے فرشتے جناب جبریل علیہ السلام میکائیل علیہ السلام اسرافیل علیہ السلام اسرائیل اتخر پتہ نہیں کن نے نام بنایا ہے نہ قرآن چو میں ملے ہے نہ حدیثاں چو کی تو ملدا ہے البتہ ملک الموت لفظ ہے فرشتہ ملک الموت وہ بھی ایک نہیں کئی نے اسرائیل اگر کسی نے دی دلیل مل جائے میں نے بھی دستے پڑھ لانگا زد کا دی تو آئیے عرض کر رہے ہیں اللہ دے معروف فرشتیاں چو فرشتہ اسرافیل ان ایک آلہ اپنے منہ نہ لگائے ہے سنن ترمذی دی حدیث ہے او آلہ سنگ نمائے اسے واسطے سنگ نو عربی کیا جاندہ ہے کرن ساڑھے کئی پنجابی شعراء نے اس سور دا تذکرہ کر دیا سور کرنا کیا ہے سور آلہ سواد واو را سور ایک سین واو حمزے علی را سور
وہ جانور ہے خنزیر جدے بارے کئی انپڑھ ایویں قصے بڑھائی ہوندے نے شریعت اپنی کڑی ہوندے نے جڑا سور دا کلا لفظ منہ جو کڈے 40 دن زبان پلیت یہ من گھڑت بات ہے اس طرح کے لفظ بولن زبان پلیت ہون لگ دی نجس ہون لگ دی تے اللہ قرآن پاک چدا ذکر نہ کردہ حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر تو خیر عرض کر لگا سور سواد واورا آلہ سنگ نما اسرافیل نے کن نہ لائے ہے منہ نہ لائے ہے تے کن اللہ دے حکم دے منتظر اللہ دا حکم آ گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اسرافیل اے دے اندر پھونک مارے گا اے دے چوں آواز پیدا ہوئے گی آہستہ آہستہ اینی آواز پیدا ہوئے گی کہ اے دی آواز دے نال لوکاں دے جگر پھٹ جان گے کلیجے ٹکڑے ہو جان گے دل پھٹ جان گے آواز کوئی بھی چیز جدوں اپنی مقدار تے حد تو ودے او زحمت بن جاندی ہے عذاب بن جاندی ہے آواز ایک حد تک رہے فائدہ مند ہے حدوں تجاوز کرے تے آواز بھی نقصان دے وے کسے کنہ دے ڈاکٹر نو پوچھ لیا جے زیادہ تیز آوازاں نو سننا کنہ نو نقصان دیندہ ہے ساڑھے ان بعض فیس بک یہ نات خانہ دا خیال ہوندہ ہے کہ دیکھو سون چنگا ویلا وے جو کھول دے آواز مسجد دی چھت اڑنی چاہی دی میں پرسوں ایک کانفرنس میں بیٹھا سا ایک نات خان آیا انہیں اشارہ کیتا کھول بھائی یقین جانو اللہ دے گھر بیٹھا میں کرنا چگلیاں لڑیاں پھر میں کہہ لوں کہ یار محسوس نہ کری میں جی ٹکلاں کدی بہانا بناواں انہوں نے پتہ نہ لگے میں کی کرن ڈے ہاں اتنی تیز آواز خیر الامور اوسطھا کوئی بھی کم درمیانہ بہتر صالح علیہ السلام دی قوم تے آواز دا عذاب آیا سی چیخ وہ چیخ نالی مر گئی سی قوم آواز اللہ اکبر آواز نکلے گی آہستہ آہستہ تیز ہوندی ہوندی اس آواز نال کافر سارے مر جان گے باقی ہونا رہ جائے گی ذات اللہ دی جنہوں کدی فنا نہیں موت نہیں ہاں چند فرشتے نظام چلان واسطے اللہ بچائے گا ایک وقت آئے گا انہاں تے بھی موت آئے گی پھر اس تو بعد میدان محشر موت نو مینڈے دی شکل میں لے آ کے ذبح کر دیتا جائے گا اج تو بعد کسی نو موت نہیں اب موت بھی ذبح ہو گئی ہے اج تو بعد کسی نو موت نہیں اللہ اکبر ہن اے ساری دنیا ہوگی فوت اللہ دی ذات پاک نو بقا تے ہن بات تے توجہ فرما دے جایا جے اس دوران اے پہلا نفخہ ہوئے گا پہلے نفخے تے پھر دوسرے نفخے دے درمیان یعنی پہلی پھونک تے دوسری پھونک دے درمیان اللہ نے قرآن پاک سورہ طٰہٰ دے اندر کہہ دیتا ہے یسألونک عن الجبال فقل ینسفھا ربی نسفا فَيَذَرُهَا قَاعًا صَفْصَفًا لَا تَرَىٰ فِيهَا عِوَجًا وَلَا أَمْتًا فرمایا
فرمایا سونے پیغمبر تواڈے تو پوچھدے نے انہاں پہاڑاں دا کی بنے گا؟ سونے پیغمبر دی تسی انہاں نو کہہ دیو کہ میرا اللہ انہاں پہاڑاں نو پی کے تے مٹی بنا کے اڑا دے گا۔ حضرات تو انہاں دوہاں نفخیاں دے درمیان فاصلہ کنا ہوئے گا؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے سونے پیغمبر نے فرمایا ہے ما بین النفختین اربعون، فرمایا انہاں دوہاں پھوکاں دے درمیان 40 دا فاصلہ ہوئے گا۔ ساتھیاں نے پوچھیا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جی اے 40 تو مراد 40 دن یا 40 مہینے یا 40 سال؟ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرما دینے میں نو نہیں پتا، میں جنہ نبی پاک تو سنیا میں انہاں دس دیتا ہے۔ صحابہ اکرام دے اندر بہت بڑی خوبی ہے، او کیڑی خوبی ہے؟ صحابہ اکرام جڑے سن دین دی اندر کوئی چیز اپنے کو اضافہ نہیں سن کر دے، جنہ اللہ تو دے پیغمبر تو دین ملدا سی انہاں اگے پیش کر دیندے سن۔ میرے پیغمبر دے پروانے کا لفظ بھی اپنے کو شامل نہیں سن کر دے۔ حضرات انکل اکثر خطیباں دی عادت ہے ایک حدیث تے حکم پڑھن گے او دے اندر اپنے کو اضافے جب تک کرنا لین چسکا تقریر دا آمدہ ہی نہیں۔ آپ شہباز صاحب نہیں آ رہے یہ تھی نہیں؟ اچھا حضرات بات توجہ فرما دے ڈایا جے عرض کر دیتا ہے کہ نبی پاک علیہ السلام دے صحابہ دے اندر خوبی ہے۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اللہ نے صحابہ دے دلوں دے اندر چاہ کے ویکھیا اخلاص، ویکھیا اخلاص۔ صحابہ دے اندر کی اخلاص ہے، اونا دین اندر کو وعدے نہیں ودائے، جنہ دین اونا کل آیا اونے دا اونا اگے پیش کر دیتا ہے۔ حضرت ابو ہریرہ کہندے نے مینوں نہیں پتا 40 دن یا 40 سال یا 40 مہینے، میں جنہ نبی پاک تو سنیا میں تو انہوں سنا دیتا ہے۔ ہاں شارحین نے ایک حدیث تو استدلال کر کے دی شرح کی دیئے، جس حدیث دی اندر میرے پیغمبر فرما دینے جدوں دجال اکبر اللہ دی زمین تے آئے گا، اے خروج کرے گا، اے 40 دن اللہ دی زمین تے روے گا، انہاں 40 دنہ تو پہلا دن سال دے برابر ہوئے گا، دوسرا مہینے دے برابر ہوئے گا، تیسرا ہفتے دے برابر ہوئے گا، تے باقی دن عام دنہ دے برابر ہونگے۔ شارحین نے اس روایت تو استدلال کیتا ہے کہ جی میں ایدہ ایک دن سال دا تے ایک دن مہینے دائے، شاید کہ وہ 40 دن جڑے 40 مہینیاں دے برابر ہونگے یا 40 سالہ دے برابر ہونگے، لیکن ہونگے 40 دن۔ حضرات ان بات توجہ فرما دے ڈایا جے اونا 40 دنہ دے اندر ہوئے گا کی؟ فرمایا اللہ کریم انہاں پہاڑانوں پی کے مٹی بنا دے گا، جدوں ساری زمین پدر ہو جائے گی اللہ اپنی قدرت دا بلڈوزر چلا کے تے ساری زمین پدر کر دے گا۔ فرمایا اس دن تجھی ویکھو گے لا ترى فيها عوجا ولا امتا، کہ ادھے اندر کوئی اونچ نیچ نہیں، کوئی ٹیڑا میڑا نہیں، یعنی نہ ٹویا نہ ٹبا نہ دریا نہ نہر نہ پہاڑ نہ مقام نہ شجر نہ حجر، کوئی چیز نہیں، ساری زمین چٹیل میدان بنا دیتی جائے گی، ساری زمین۔ ایک قدوں دی گل ہو رہی ہے جدوں ساری دنیا ختم ہو گئی، اجے دوبارہ اللہ نے کسے نو اٹھایا نہیں، اس دوران دوہاں نفخیاں دے مابین جو ہونے او قرآن تے حدیث بیان کر رہے ہیں۔
میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جس ویلے زمین برابر ہو گئی ہے ثم ينزل اللہ من السماء ماء، پھر اللہ آسمان تو بارش برسائے گا، بڑی بارش برسے گی، بڑی برسے گی، بڑی برسے گی، چونکہ زمین ہوئے گی ہموار، برابر، بیلنس ان بیلنس نہیں، بالکل برابر۔ حضرات ان ارکان تے زمین اچھی نیچی ہے، ادھر بارش پئی پانی ٹل کے ادھر چلا گیا، ایتھوں خشک ہو گئی اتھے چھپڑ بن گیا، لیکن اس دن ساری دی ساری زمین برابر کر دیتی جائے گی تے ساری زمین دے اتے پانی ہموار زمین تے آئے گا، جتھے جتھے چھٹا پیندیاں گئیاں نے جذب ہوندیاں گئیاں نے، ہن ساری زمین پانی پی کے تے توپ کے تے نرم ہو جائے گی۔ آقا فرما دینی ساری دی ساری زمین نو تو کے تے چھاٹے چھانے ہوئے آٹے دی طرح نرم تے سفید کر دیتا جائے گا، زمین ہوگی نرم۔ ہن اسرافیل نو آڈر آ گیا، اسرافیل جی اللہ فرمایا پھر پھونک دیتے، اسرائیل پھونکے گا، ثم نفخ فیہ اخری فاذا هم قیام ینظرون۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے پھر ایدی آوان نہ لوکی اپنیاں قبران چو نکلن گے، کیویں نکلن گے؟ میرے پیغمبر فرماندے نے یمبتون کما یمبت البقلو، لوگ اپنیاں قبران چو اگن گے جی میں کھیتیاں اگ دیاں نے۔ ہن کھیتی دی مثال میرے پیغمبر نے اس واسطے دیتی ہیں، زمین در پہلے حالوہ کہتے زمین نو نرم کر دیندہ ہے، او دے اندر بیج دا چھٹا دیندہ ہے، پھر سواگا پھیر کے زمین نو برابر کر دیندہ ہے، پھر پانی پہلا دیندہ ہے زمین نو، اور زمین پانی پیندی ہے تے پانی نیچے بیج تک جاندہ ہے تے بیج نرم ہو جاندہ ہے، تے ادھر زمین دی ہیٹ وجدی ہے تے بیج دے وچوں انگوری نکل آندی ہے، ادھر زمین ایک دو دن بعد خشک ہو جاندی ہے، وتر ویچا جاندی ہے، جس ویلے انگوری نے نیچیوں زور مارے آتے زمین نے دراڑ ماری ہے، ہن انگوری باہر نکل آئی ہے، فصلہ نکل آئیاں نے، پھل نکل آئے، پھلاں دے بوٹے تے پھلاں دے بوٹے نکل آئے، حضرات وڈے وڈے تے چھوٹے چھوٹے بوٹے نکل آئے نے۔ دیکھو اللہ دی قدرت، اللہ نے ایسی قدرتی مشین زمین تھلے لا دیتی ہے، نکے نکے بیجاں دے وچوں بڑے بڑے بوٹے پہ نکل دینے، درخت پہ نکل دینے۔ اور بات تے غور کرے آجے، فرمایا جی میں ایک کھیتیاں اگ دیاں نے، یمبتون کما یمبت البقلو، اس طرح لوگ کی قبران دے وچوں اگن گے۔ اے نہیں قبر پھٹی چھال ماری تے بار، نہیں نہیں، جی میں زمین چو کھیتیاں اگ دیاں نے اس طرح لوگ کی اگن گے۔ اللہ اکبر۔ ہن ویکھو میرے اللہ پاک دی قدرت ویکھے آجے، اللہ دی قدرت۔ حضرات اللہ پاک نے کیسی مشینری فٹ کر دیتی ہے بندے نو بنام دے واسطے۔ سب تو پہلے اللہ نے ماں دے شکم اندر مشینری فٹ کیتی ہے کہ رب العالمین دی قدرت کاملہ دے نال ماں دے شکم دے اندر بچے دا ٹانچہ تیار ہوندا ہے، ٹانچہ تیار ہوندا بچے دا، جس ویلے ٹانچہ بن گیا 4 مہینے دا، پھر اس تو بعد یہ دے اندر روح پھونک دیتی جاندی ہے، پھر اپنے وقت معین تے دنیا تے آ جاندہ ٹانچہ۔ حضرات ان بات تے توجہ فرمان دے جاندے، جس ویلے ہن دنیا تے آ کے تے نہ دنیا تے آ کے پل دائے، کوئی بچپن وے چلے گے، کوئی جوانی اندر، کوئی بڑھاپے دے اندر۔ ہن بات جڑی میں کرنا چاہنا او دے تے توجہ فرمان دے جاندے، میرے پیغمبر صلی اللہ
اللہ علیہ وسلم ہن اے بھی دسن لگے نے جس طرح اوتھے اللہ نے ماں دے شکم اندر مشینری لائی ہن ایتھے اللہ زمین اندر اپنی قدرت دی مشینری لان لگائے ہن زمین دے تھلے ویکھو اللہ دی قدرت دے نال اے لگے نے دوبارہ ٹانچے تیار ہون کس طرح ہون لگے نے انبیاء علیہ السلام دے جسماں دی گارنٹی ہے انہاں نو مٹی نہیں کھائے گی لیکن انبیاء علیہ السلام تو علیہ السلام تو علاوہ ہن اللہ دی مرضی ہے اگر کسے دے جسم نو محفوظ رکھ لوے رکھ سکتا ہے لیکن باقی دی ایڈی گارنٹی نہیں کیتے آئی عام جڑا قانون ہے عام جسماں نو مٹی کھا جائے گی ہڈیاں بھی گئیاں گوشت بھی گیا پوست بھی گیا خون بھی گیا صرف باقی رہ جائے گی اے کمر دی جڑی سنگلی ہے اے دی آخر تے جڑی ہڈی دا ٹکڑا تھوڑا جا چپ اینو مٹی نہیں کھائے گی قیامت تک سارا جسم کھا جائے گی پر اے بچ جائے گا ہن اسے چپ تو اللہ لگ گیا دوبارہ جسم تیار کرنا واہ میرے مالک سونیا کاریگری ویکھو اللہ دی ہن اسے چپ تو لگا دوبارہ جسم تیار ہون چونکہ مکہ مکرمہ والے قیامت دے دن تو انکاری سن وہ کہندے سن آ جہان مٹھا تے اگلا کنے ڈٹھا کوئی کسے نے زندہ نہیں ہونا اللہ دے دربار وے پیش نہیں ہونا حتیٰ کہ کافر قبرستان دے وچوں دی گزریا وہ سیدھا ہڈی پکڑی تے نبی پاک دے سامنے آیا وَزَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قال من يحيي العظام وهي رميم سونے پیغمبر دے سامنے ہڈی نو بوسیدہ نو پھوردا جاندا ہے نال کہندا ویکھو جڑی ایڈی بوسیدہ کمزور ہڈی بھلا نو کون زندہ کرے گا سونے پیغمبر جی کہہ دیو قل یحییھا الذی انشأھا اول مرہ جڑے رب نے تانوں پہلی مرتبہ بڑھایا جدو تہاڈا نام و نشان نہیں ہن تے بڑھانا مشکل ہی نہیں جڑے رب اگے ادوں بڑھانا آسان سی او دے اگے ہن بھی بڑھانا آسان ہن ذرا بات توجہ فرما دے ڈاجے بات غور کر دے ڈاجے حضرات بات عرض کر رہے ہیں بات توجہ فرما دے ڈاجے گل کر رہے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جواب دے دیتا ہن اسی طرح اللہ اپنی قدرت کاملہ دے نال زمین دے وچوں ہن بندے دا ڈھانچہ اللہ تیار کرن لگا ڈھانچہ تیار جویں جویں ہو رہا چپ تو ڈھانچہ بندہ جا رہا ہے جویں جویں ڈھانچہ بندہ جا رہا ہے کھیتیاں دی طرح اونا حصہ جسم دا بار آندا جا رہا ہے اگدا جا رہا ہے ہولی ہولی ہم سارا ڈھانچہ بار اگایا ہے لیکن سارے ڈھانچے تے بار آگے نے پر ستے ہوئے نے ارباں کھرباں دی تعداد وے جنی دنیا زمین تھلے دفن سی سب باہر آ گئے سوال پیدا ہوندہ جی ہندو تے دفن کر دے ہی نہیں او تے ساڑ دیں دے نے تے کئیانو جنور کھا جان دے نے پھر اونا دا کی بنے گا حضرات توجہ فرمان دے ڈاجے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے نے ایک بندے نے ساری زندگی گناہاں دے اندر گزار دیتی تے آخر تے جا کے اس بندے نو اللہ دا ڈر آ گیا اپنی اولاد نو بلاندہ کہندہ میں بڑیاں نافرمانی اندر زندگی گزاری ہے جدوں میں فوت ہو جاواں تے میری میت نو چلا دینا جڑی راکھ ہوے گی کچھ دریاچ بہا دینا کچھ ہوا چوڑا دینا اولاد نے اپنی ابو دی وصیت عمل کر دیا ابو دی میت نو جلایا کچھ دریا بردہ کر دیتی ہے خاک ہو دی کچھ جناب او دی راکھ نو ہوا دے اندر اڑا دیتا ہے اللہ رب العالمین نے حکم دیتا کہ دی راکھ کٹھی کر دیتی جائے بھلا کیڑا پانی تے ہوا جڑی اللہ دی نافرمانی
کرے اللہ دے حکم نہ راہ کٹھی ہو گئی اللہ نے زندہ کیتا دس کم کیتا کیوں کیتا ہے اللہ تو جاننے میں جو بھی کیتا ہے تیرے تو ڈر دیاں کیتا ہے رب العالمین نے معاف کر دیتا دسنا چاہنا جے کو سڑ جے گا اگر ساڑ دیتا جائے گا تے اونی بھی راہ خخر کتے نہ کتے جانی ہے جتھے جائے گی اوہی او دی قبر ہوئے گی خصوصی طور تے او جڑی سنگلی دی آخری سہڈی دا او دی راکھ اگر جانور نے کھا لیا جتھے ہڈی جائے گی جانور دے پیٹ اندر یا جتھے جائے او دی قبر آخر جانور بھی تے مرنا ہے نا او یو دی قبر ہوئے گی حضرات ان ساری دنیا قبران دے وچوں باہر آ گئی ہے کیونکہ میرے دوستوں تے ویرو جس ویلے اللہ پاک نے پہاڑاں نو پی کے تے چھٹا دے دینا ہے زمین تے مٹی دی طرح اڑا دینا ہے آخر اس مٹی نے آ کے پہنا تے زمین تے ویسائے ٹو سارے ٹوٹے برابر ہو جانے نے حضرات ان ساری دنیا دے ٹانچے اگائے نے یمبتون کما یمبت البقلو لوکی اپنیاں قبران دے وچوں اگن گے جی میں زمین چو کھیتیاں اگ دیاں نے جس ویلے سارے ٹانچے آگے نے اجے ستے ہوئے نے سارے ٹانچے زمین چو نکلے لیکن ستے نے کھڑے نے روحاں کتھے گئیاں روحاں ہن سن لو کتھے گئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس ویلے مومن بندے نو قبر دے اندر فوت ہون تو بعد دفن کر دیتا جاندا ہے اے دی روح اسمان تے جاندی ہے علیین ایک دفتر نیکاں لوکاں دا تے بریاں لوکاں دا دفتر زمیناں دے تھلے سجین فرمایا علیین دفتر دے اندر جاندی ہے روح اے دی حکم ہوندا اکتبو کتاب ابدی فی علیین میرے بندے دی حاضری علیین دے وے لگا دیتی جائے حاضری لگ گئی چلو بھائی ہونے دی روح نو لٹا دیو کتھے وَتُعَادُ رُوحُهُ فِي جَسَدِهِ اے دی روح نو اے دے جسد دے اندر لٹان دیتا جاندا ہے ہن اے دا جسد کتھے وے قبر دے اندر منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى اللہ رب العالمین ارشاد فرماندے نے فرمایا ہن اے دے جسم نو لٹان دیتا جاندا زمین دے اندر کیونکہ ایتھوں پیدا کیتا ہے اسے مٹی چوں اے دے وے لٹانا ہے اے دے چوں قیامت نو کڈاں گے حضرات نے دا جی اے دی روح آ گئی ہے اے دے جسد دی اندر تے جسد دے اندر جو ہی آئی نکیرین فرشتے آندے نے اجے دفن کرن والے دفن کر کے واپس لوٹ دینے اینو اسے ویلے بٹھا لیا جاندہ ہے سوالات کیتے جاندے نے تیرا رب کیڑا تیرا نبی کیڑا دین کیڑا ہے اے سوالات دے جواب دے دیندہ ہے جدوں چار سوالہ دے جواب دے دیندہ ہے تے اللہ دی طرفوں آواز آندی ہے فَيُنَادِي مُنَادٍ مِّنَ السَّمَاءِ ان صدق عبدی فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ دیکھو میں قرآن پڑھ رہا حدیث پڑھ رہا اللہ رحم فرمائے جے پھر بھی وچوں منڈے ہسدے ہون تے پھر ہر سیاںا بندہ کہے گا دا دماغی توازن درست نہیں بس میرا انہا اشارہ کافی اللہ توڑا پلا کرے اپنے اپنوں پاگل نہ کہلوایا جے
حضرات ان بات را توجہ کر دے آجے توجہ میرے دوستوں تے ویروں میں عرض کر رہے ہیں سونے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دینے جدوں فرشتے سوال کرنے گے نو اس طرح محسوس ہوئے گا جویں سورج غروب ہون دے قریب جا رہے ہیں ایک اوے گا ٹھہر جو منو نماز پڑھ لین دیو او کہن گے نمازہ پڑھن دا ویلا جا چکیا سنو سوالاں دے جواب دے اور جواب دے لے گا اللہ دی طرف ڈگری مل جائے گی میرے بندے نے سچ بولے ہے اے دی قبر اندر بچھونا بھی جنت دا بچھا دیتا جائے اڑنا جنت دا اڑا دیتا جائے اے دی قبر دی اندر جنت والی سائڈ تو کھڑکی کھول دیتی جائے گی حضرات اے انعام مل گیا ہے ان قبر والا کہے گا دعونی حتی ارجع الى اخلی فاخبرہم مینو چھوڑو میں دنیا تے جاواں اپنے کروالیاں نو خبر دے ماں مینو اللہ نے بڑا سونا ٹکانا عطا کر دیتا ہے ایک کون کہہ رہا ہے کامیاب مومن کہہ رہا ہے جڑا کامیاب ہو گیا جنہوں ڈگری ملی کامیابی دی قبر دے امتحان اندر وہ مومن کہہ رہا ہے صحیح ابن حبان دی روایت مومن بندہ کہہ رہا ہے حضرات اللہ دی طرفوں آواز آ جائے گی فرشتے کہیں گے مسند احمد دے اندر لفظ نے فرشتے کہیں گے اسکن جی دنیا تے نہیں جانا ایتھے ٹھہرو جی ایتھے ہی ایتھے رکو میرے دوستوں تے میرے ویروں تے بھائیو ہونے مومن کامیاب مومنے انہوں دنیا تے آن دی چھٹی نہیں مل دی جڑا کامیاب مومنے انہوں دنیا تے آن دی چھٹی نہیں ملی تے ناکام نو مل جائے گی جڑا فیل ہو جائے گا مل جائے گی ہن فیل ہوئے نوی دنیا تے آن دی چھٹی نہیں ملنی تے کامیاب نوی دنیا تے آن دی چھٹی نہیں ملنی تے پھر آندہ کیڑا ہے جی جمعراتی واپس آندے نے جی شبرات نو آندے نے او پائیو جھوٹ بول دے نے غلط کہندے نے اللہ دی قسم کوئی دلیل نہیں جڑا موت دے دروازے چو گزر کے اگے چلا گیا واپس نہیں چھڑ پنجرے اوڑے شہباز گئے کاتوی تھا دور دراز گئے کر عرشاں وال پرواز گئے کو لا الہ الا اللہ کوئی چند دن جاگتے جیگے نے پھر موت پیالہ پیگے نے سب یار مسافر تھیگے نے کو لا الہ الا اللہ ہو یا متا وقت کوئی آیا نہیں پھر وطنہ وال پایا نہیں کچھ پوچھیا تے حال سنایا نہیں کو لا الہ الا اللہ دس ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتے دسو ساڑے ہادی کریم کتے کہو لا الہ الا اللہ حضرات ان بات توجہ فرما دے جایا جے میرے دوستاں تیویرہ میں عرض کر رہا کہ جڑا موت دے دروازے چوں گزر کے اگے چلا گیا نبی ولی بزرگ صحابی تابعی کسی نے واپس نہیں آنا حضرات ان بات تے غور کرے آجے مومن واپسی دی چھٹی مل دیت منگ دیتے نو چھٹی نہیں دیتی جان دی انہیں نو کی کیا جاندہ ہے نام کا نومت العروس سو جا اور مومن بندے نو سلا دیتا جاندہ تینو تیرا اللہ آپ ہی اٹھا لوے گا اور مومن بندہ قبر دے سو گیا ہے اور قبر دے اندر مومن دیاں دو حالتانے دو پہلی حالت کی ہے امواتن غیر احیاء
احیاء مردے نے زندہ نہیں دنیا دی زندگی تے بار دے نال نبی ولی بزرگ سارے فوت ہو گئے نے مردے نے زندہ نہیں قرآن کہہ رہے ہیں اموات غیر احیاء مردے نے زندہ نہیں تے آخرت دی زندگی دے اعتبار ستے نے جاگ دے نہیں بھائی کوئی سمجھ آ رہی بات دی دنیاوی زندگی دے اعتبار نہ دو حالتاں نے قبر اندر دنیاوی زندگی دی حالت وے اموات غیر احیاء مردے نے زندہ نہیں اور آخرت دی زندگی جڑا انہوں جگایا گیا نا زندہ کر کے آخرت دی زندگی اٹھایا گیا سوالاں تو بعد سلا دیتا گیا ستے نے جاگ دے نہیں تے مردے دی تے زندہ دی کیفیت کی ہے نہ مردہ سن دے نہ ستا آواز نہیں آئی ستا سن دے جے ستا سن دا ہوئے تے ہمیں کولو گھر پورا لٹ کے لے جاندے چور پتہ ہی نہیں لگدا مال کھول کے جا دے نے سرانے گنا چک لیندے نے ستا ہے نہیں پتا چلے تے دنیا داران دی گل ہے اللہ دے ولیاں دی گل کر لیے گرنٹڈ ولی اصحاب کاف 309 سال ستے نے اٹھے ایک ولی دوجے نو کہتا پاجی کنی دیر ہو گئی یہ ستے ہیں کیونکہ پہلے ٹائم ستے ہیں دن دے پہلے ٹائم اٹھائے اللہ نے پچھلے ٹائم تے جو ایک کہندہ لگتا ہے دیہڑی لنگی گئی ہے دوجا کہندہ ہے جے نہیں دیہڑی لنگی ستے کہنے نے 309 سال ولیاں ستیاں نو دنیا دی خبر نہیں ہوئی عزیر علیہ السلام نو اللہ نے 100 سال واسطے فوت کیتا قرآن کہہ رہے ہیں جدو اٹھایا کہ کم لبستا کنی دے ٹھہرے ہو یا اللہ لگتا کوئی دیہڑی لنگی گئی ہے یا کوئی دیہڑی دا حصہ لنگیا ہے نہیں بل لبستا میں آتا عام تو ہی تے 100 سال اتھے فوت ہوئے رہے ہو میرے ویروں تے دوستو ستے بندے نوی خبر نہیں تے فوت شدہ نوی دنیا دی کو خبر نہیں حضرات ان قبر دے اندر حالت کیے دنیا دی زندگی مردہ تے آخرت دی زندگی سو گیا پھر ستے تے مردے دی حالت کیے 24 پارہ سورہ زمر تے آدھا نمبر 42 اللہ پاک فرما دینے اللہ یتوفل انفس حین موتہا واللتی لم تمت فی منامہا اللہ دی ذات پاک فرما دینے فرمایا اللہ دی ذات پاک کو ذات ہے جڑی مردیاں دیاں روحاں بھی کڑ لیندی ہے تے ستیاں دیاں بھی کڑ لیندی ہے فرق یہ مردے دی روح نکلی ہے ہمیشہ دے واسطے ستے دی روح نکلی ہے او دے جاگن تک نکلی ہے دوسرا فرق ہے مردے دی روح نکلی ہے لیکن روح دا تعلق احساس او دے جسم نال باقی نہیں رہا سوئی مارو سوا مارو کوئی ظاہری احساس نہیں دے ستے دی روح نکلی ہے لیکن روح دا تعلق جسم دے نال باقی ہے سوئی مارو سوا مارو ستا درد محسوس کرے گا حضرات ان باترہ توجہ فرما دے ڈالے روح دعا دی نکل گئی ہے دونہ دی روح نکل گئی ہے مردے دی نکلی ہے تے ستے دی نکلی ہے حضرات ان قبر دے اندر جنہوں سلا دیتا جاندہ ہے ان سلام تو بات او دی روح کڑلی ڈاندی ہے تے کتھے ڈاندی ہے نبی پاک فرماندے نے نسامت المؤمن تیر یعلق فی شجر الجنت حتی یرجعہ اللہ الہ جسدہی یوم القیامہ 6 حدیث دیاں کتاباں چرویت پڑھنا موتا امام مالک سنن نسائی ابن ماجہ مسند احمد طبرانی کبیر اور صحیح ابن حبان 6 کتاباں دے اندر حدیث سند دی حسن نبی پاک علیہ السلام فرماندے نے مومن دی روح جڑی قبر دے وچوں اڑ دیئے تے سدھی جنت دے باغات وے چلی جاندی ہے اوتھے قیامت تک رہندی ہے حضرات ان کب جنت دے وچوں واپس نہیں آندی مومن سب تو بڑے مومن انبیاء پھر صحابہ پھر درجہ بدرجہ
مومن دی روح نکل دی ہے جنت میں چلی جاندی ہے دنیا تے نہیں آندی قبر دے اندر نہیں آندی سجے کھبے نہیں جاندی کتھے رہندی ہے جنت دے اندر کنی دیر تک رہندی ہے قیامت تک حتی یرجعہ اللہ الى جسدہ یوم القیامہ قیامت تک۔ ایک سوال ذرا دیا جے جاگ رہے ہو دائیں بائیں بیخ لو کسی دا گوانڈی ستا تے نہیں ہون جاگ کے ذرا جواب دیا جے میرا ایک سوال دا جواب کیوں بھائی انبیاء دا صلحاء دا اولیاء دا فوت ہون تو بار جنت میں جانا شان ہے یا واپس دنیا تے روحاں دا واپس آنا شان ہے؟ ماشاءاللہ پھر سوچ لو کیوں بھئی انبیاء صلحاء اولیاء نیک لوکاں دی روحاں دا فوت ہون تو بعد جنت میں جانا شان ہے یا واپس دنیا تے آنا شان ہے؟ یہ دا مطلب ہے جیڑا اے کہندا کہ انہاں دیاں روحاں قیامت تک جنت دے اندر نے او تے شان مندہ تے بیان کردہ ہے تے جیڑا کہندا نہیں دنیا تے آ جاندیاں نے ایتھے نے اوتھے نے سارا کوئی ویکھ رہے نے میرے ہاں دوستاں تے ویراں او نبیاں تے ولیاں دی شان نو کٹاندا ہے اس واسطے جدو نبی پاک نے کہہ دیتا قیامت تک جنت دے اندر نے ہن بریاں لوکاں دیاں روحاں کتھے نے مجرماں دیاں میرے پیغمبر فرما دینے جدو مومن روح جڑی ہے مومنہ روحاں وے جنت وے جاندی ہے جڑیاں روحاں ایدیاں واقف کار نے اینو کہندیاں نے سنا فلانے دا کی حالی فلانے دا کی حالی ٹھیک ہے فلانا تے فوت ہو چکے آئے ہے او ایتھے نہیں آیا او چلا گیا اپنی ماں حاویہ جہنم دے طبقیاں چک طبقہ حاویہ اللہ اکبر یہ اجازت دیو تو ہلکا جب پکھا چلا لیے ہلکا جب پکھا چلایا جائے کوئی چلا لو چلا جڑا مرضی حضرات ذرا بات توجہ فرما دے جایا جے توجہ میرے ہاں دوستاں تے ویراں ذرا بات توجہ کرے آجے اور ماشاءاللہ ٹوب جو زار مار دی چلن رہی ہے گرمی تے ہونی ہے نا حضرات رب بات توجہ فرما دے جایا جے بات توجہ میرے دوستاں تے ویراں میں عرض کر دیتا ہے ہن مومن بندے دے جسم نو قبر وے سولا دیتا جاندا ہے روح چلی جاندی ہے جنت دے باغات اندر اور مجرم آدمی دے جسم نو بھی قبر وے سولا دیتا جاندا ہے سوالاں دے جواب تو بار ایدی روح چلی جاندی ہے جہنم دے طبقے حاویہ ہن تواڈے ذہناں وچ سوال پیدا ہوئے گا مولانا صاحب ایتے دسو نا جدوں قبر دی اندر روح ہی نہیں جزا کنو تے صدا کنو سوال پیدا ہو سکتا ہے نا جدوں قبر وچ روح ہی نہیں تے پھر عذاب کنو جزا کنو اے تواڈا چاکے 511 اے چک دی ایسے مسجد دے اندر ایک بندہ سو گیا مچھر دا موسم ہے ستا ہے تے ستے دی روح قرآن کہہ رہا نکل جاندی ہے اے دی روح نکلی ہے تے سدھی چلی گئی چنو موڑتے ڈلن بنگلے بورے آلے کتے چلی گئی خواب آیا ہاں اوڑا خواب آ رہا ہے روح ہے اوتھے روح پہنچی ہے تے ایکسیڈنٹ ہو گیا ہے اے دی روح اوتھے رون رہی ہے درد ہون رہی ہے بڑی تے جسم دا ایتھے ستا ہے وہ دے وچ روح کوئی نہیں قرآن کہہ رہا روح کوئی نہیں روح نکل گئی ہے تے ایتھے مچھر لڑن رہا آئے بڑی سڑن پہن رہی ہے روح تے کوئی نہیں وچ قرآن کہہ رہا ستے دے وچ روح تسی بول دے نہیں میں سناما کنوں جڑا میں سوال کرنا جواب تے دیو نا حضراتوں نے ایتھے بندہ ستا ہے جسم اندر روح نہیں لیکن مچھر نے کٹیا دسو درد ہو رہی ہے کہ نہیں سڑن پہ رہی ہے کہ نہیں وہ بولو کہ مچھر دعا کرنا لڑے تو انہوں اللہ معاف فرمائے ہونتے مچھر پتہ نہیں کوئی ڈینگی ڈونگی ہے کہ بنائے ہے بار اللہ معاف فرمائے اصل ڈینگی بخار بڑا چل رہے ہیں اللہ اس وبان ملک چو دور لے جائے اللہ شفا عطا فرمائے
حضرات ذرا بات تے توجہ کر، میں یہ دعا نہیں کرتا میں چھلڑے ہوتے کہ خوشطبی کرن دے ہاں، کیونکہ سامعین واسطے تقریر اندر دعا کرنا سنت ہے، دعا میرے دوستاں تے ویراں ذرا بات تے توجہ کر دے ڈایا جے۔ ہن ایتھے بندہ ستا ہے، روح دے جسم چوں نکل گئی ہے، روح نو اپنی اوتھے روح دا ایکسیڈنٹ ہویا، روح نو اوتھے تکلیف ہو رہی ہے، جسم نو ایتھے تکلیف ہو رہی ہے۔ اسی طرح مومن بندے دی روح نو آرام سکون جڑا جنت دے اندر ہے، جسم نو سکون قبر دے اندر ہے۔ برے بندے دے جسم نو عذاب قبر اندر ہے، روح نو عذاب جہنم دے تب کے حاوی آچے۔ بھائی ان سمجھ آ گئی؟ عذاب قبر تھی۔ ہن میں عرض کر لگا وا اے روحاں جھڑیاں جتھے جتھے روحاں دا ٹھکانہ ہے اللہ دے علم دے اندر بخوبی ہے۔ ہن بات را توجہ فرما دے ڈایا جے، جس ویلے اللہ دی ذات پاک نو منظور ہوے گا انہاں روحاں دا واپس پلٹانا۔ ہن جسم قبراں چوں اگائے نے، ٹانچے قبراں تو اگائے نے، اللہ دی ذات آرڈر دین گے ساریاں روحاں اپنے اپنے جسماں دے اندر چلیاں جاؤ۔ ساریاں روحاں جسماں وے چلیاں گئیاں نے تے سارے جاگ پہ، جننے ٹانچے جسم نکلے سے نا قبراں چو ساریاں دی اکھاں کھل گئیاں، ویکھ رہے نے اسی کتھے آ گئیاں، نہ ایتھے مکان، نہ دکان، نہ شجر، نہ کوئی شجر نہ حجر، چٹیل میدان۔ ہن اتھے سوچن گے کدھر جائیے، چونکہ منزل کوئی نہیں نظر آ رہی، ایتھے اسی جتھے بھی گئے ہونے ہیں ساڑی منزل مکان ہے، اپنے مکان دا سفر شروع کر دینے ہیں کر جانے ہیں، لیکن اتھے سارے ہن کی کہیں گے قالوا یا ویلنا من بعثنا من مرقدنا، سانو ستیانو کنے اٹھا دیتا ہے۔ ہن قرآن نے بیان کر دیتا کہ سارے اپنی اپنی قبراں وے ستے سن، ہن ستیانو جگہ دیتا گیا ہے۔ حضرات ان تے اٹھ پینے تے کہن گے کدھر جائیے، تے قرآن بیان کردہ ہے یوم ازیت تبعون الدائیا لا عوج لہ وخشعت الاصوات للرحمن فلا تسمع الا ہمسا۔ اللہ دی ذات پاک ارشاد فرما دینے فرمایا جتھے کہ لوکاں دا معاشر ہونا ہے، میدان معاشر ایک اتھے لگے گا شام دی سرزمین تے لگے گا، شام دی سرزمین تے لوکاں نو کٹھیاں کیتا جائے گا۔ تے قرآن پاک نے بیان کر دیتا ہے اتھے کہ فرشتہ کھڑا ہو کے آواز دے گا حضرات لوگو آ جاؤ، سارے اللہ دے دربار وال آ جاؤ، اللہ دے دربار والا۔ اللہ توڑی سارے دی محبت قبول فرمائے۔ میں آجڑا نا پٹرول والا مولوی نہیں جے، میں تو انہوں گل سمجھانا والا مولوی ہاں، سبحان اللہ ہولی آکھو اچھی آ تہاڈی مرضی ہے، لیکن جڑا میں سوال کروں دا جواب دیا جے تو انہوں گل کو تہاڈے پڑ پلے پوے۔ آج جدو دا رواج پہ گیا نا اچھی آکھ سبحان اللہ ہوئے انہوں ایک ہاتھ چوک کے کہا ہوئے انہوں دو ہاتھ چوک کے کہا ہوئے انہوں آجے میں گل کر رہی ہاں تو ایڈوانس ہی کہہ۔ جدو دا اے ماحول چلے آنا پلے ککھ نہیں پہندہ، بس کنہ دا چسکائی مڑیاں نو پوچھ لو کیا کی یہ پتہ ہی نہیں کی گیا، سمجھ دے نہیں، نہ عقیدہ نہ کو گل بات سمجھ آ رہی۔ لکھاں روپے جلسیاں کانفرنساں تے لگ گئے نے، ضائع ہو رہے ہیں، اللہ قلیل چند ایک لوگ توجہ نہ سننے والے۔ پھر کئی میرے بچیاں نو یہ بھی نہیں پتہ ہوندہ سبحان اللہ کہ دل کرے عذاب دیاں آتاں دے سبحان اللہ پہ کہن۔ اب میں بھی انہیں پڑھی تے سبحان اللہ دی آواز آئی، اس میں کہا لویا چنگی گل بنی ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات اور بات را توجہ فرما دے آجے بات توجہ میدان معاشر دی اندر مستدرک حاکم تے مسند احمد دی روایتیں شام دی سرزمین تے لوکانوں کٹھیاں کیتا جائے گا، میدان معاشر ہوئے گا، یہ تھے فرشتہ آواز دے گا، پھر آواز و لوکان دی توجہ ہوئے گی، لوکی اللہ دے دربار و ٹر پہن گے، ان ٹرن دیاں کئی کفیتا او پتر چھڑ دے او کی دو کن کن کرنا تیری مہربانی میری سن لے،
میں قرآن دی سنان دیا میری سن لے تین میں ٹائم دینا جڑا تینوں تقریر کالی آئی ہے نا تیری کرانا میں حضرات جدو میں ٹائم دینا پھر کسی بھی نہیں بولنا ہون کئی بولن دے کرنا حضرات بات توجہ فرما دے رہا جے بات توجہ میرے دوستاں تے ویرہ میں عرض کر رہے ہیں ذرا گلتے غور کرے آجے اور سارے لوگی جڑے اپنیاں قبران دے ویچوں نکلے نے سورت الانعام دے اندر اللہ نے کہہ دیتا ہے جویں توانو تواڈی ماں دے پیٹو پیدا کیتا سی اس طرح قبر دے پیٹو پیدا کرنا ہے لک تو ننگے تے گلو ننگے تے سر تو ننگے نے کسی دے جسم تے کوئی کپڑے دا ٹکڑا بھی نہیں سارے مرد تے عورتاں ننگے ہون گے تے سورج ایک میل دے قریب کر دیتا جائے گا میرے پیغمبر فرماندے نے لوکی سر تو ننگے پیران تو ننگے ہون گے تے سورج ایک میل دے قریب کر دیتا جائے گا سوا نیزے دا لفظ تے بڑا مشہور ہے شعراء نے بھی لکھیا ہے لیکن میں نو کی تو ملیا نہیں سوا نیزے دا میل دے لفظ ہے صحیح بخاری دے نبی پاک علیہ السلام فرما دینے لوکی ہون آواز آئے گی آجو اللہ دے دربار وال ہون سفر کرنا ہے کئیاں دا سینکڑوں میل کئیاں دا ہزاراں پتہ نہیں کئی ہزار میل لمبا سفر دن بھی 50,000 سال دا ہون لگا سفر ہون تے سب دا ایک جیسا سفر نہیں عملان دے مطابق عقیدے دے مطابق سفر ہوئے گا عملان دے مطابق عقیدے دے مطابق سفر ہوئے گا ہن حضرات تو سفر ہونا ہے سفر پیدانا ہے میرے دوستاں تے ویران ذرا سورہ الانعام پڑھ کے ویکھو اوتھے ہوندا کئیاں لوکاں نے انہوں ٹوریا جائے گا تے انہاں دے گناہاں دا بوجھ انہاں دی گردن تے لاد دیتا جائے گا سنن ترمذی دی حدیث ہے توجہ بھائی میرے بچوں جوانوں ویروں بزرگوں ذرا توجہ نہ حدیث سنے آجے فرما کل قیامت دا دن ہوئے گا جس بندے نے مال چوری کیتا ہے کوئی مال چوری کیتا ہویا مسروقہ مال ایتھے دی گردن تے لدیا جائے گا او مال جڑا آواز دے دے گا آؤ لوگو چور پکڑیا کتنی ذلت ہوئے دی ایتھے 100-200 بندے وے چور پھڑیا جائے تو کی عزت رہی دی ہے بول دے نہیں کوئی عزت رہی رسوا ہو گیا کہ نا تو جتھے ارباں کھرباں دی تعداد وے رسوائی ہوئے گی وہ کیسی رسوائی ہوئے گی ایتھے تو پھر توبہ دا بھی موقع ہے تو ایتھے توبہ دا موقع ہی نہیں ہونا بہتر ہے کہ ایتھے نبی پاک نے فرمایا جنہ رزق انسان دی قسمت مقدر لکھیا ہے نا مقدر چھ وہ بندے نو اس طرح ملنا ہے جویں موت بندے نو تلاش کر کے مل دی ہے لکھیا بھی ملنا بھی ہونا ہے جنہ لکھیا جدو ملنا ہی ہونا ہے تو ملنا بھی ضرور ہے تو یار ضرور اسی انہوں حرام طریقے نہ کٹھا کرنا ہے انہوں حلال نہ کٹھا کر لو چوریاں کر کے کسی دا موبائل چوری کر لو گے میں اممہ 22,000 دا موبائل لب لے آندہ ہی اے ہنو اپنی قسمت دا تو لے آندہ لیکن لے آندہ حرام ہی اگر ایک کال نہ کر دو ایک وقت ہونا سی اللہ نے تینوں حلال طریقے نہ 22 چھڑ کے ہو رہے 44 دا دے دیندہ اللہ ملنے یقین رکھ اپنے اللہ تے سود نہ کٹھا کر لو گے پھر بھی انہیں رزق ملنا وقتی تو تسے محسوس ہوندہ ہے بڑا آ گیا نہیں انہا ہی ہونا جنہ لکھیا ہے حضرات ان باترہ توجہ فرما دے نایا دے میرے پیغمبر فرما دے نے لوگوں قبیلیاں دے نام لیلا کیا اپنے پکاریا فلانا قبیلہ فلانا قبیلہ فلانا قبیلہ فرمایا اگر کل قیامت دے دن توڑیاں گردنا تے چوری دا لٹیا مال ہوئے گا آوازاں دے وے گا اے چور پھڑیا گیا اگر تسی اس ویلے منو کیا چھڑا میں تنو چھڑاواں گا نہیں توجہ کرے آجے ذرا پھر او مال دا وزن کنا ہوئے گا چل کوئی نہیں مولوی صاحب موبائل کو پانی چوک کے رکھ لگ کنا کو وزن ہونا ہے مانو جے گا تینا تو میں پجا پھر نما او در ایک شٹا کی دے موبائل دا وزن 7 زمینہ دا وزن ہونے انہوں معمولی سمجھنا پیا
پھر ادھر تے سورج ایک میل دے قریب زمین تپی، وہ خالی ہتھی ٹرنا مشکل، جدو تیرے اتنے نہ وزن پاتا گیا کیویں چلے گا؟ ایتھے توبہ کر لے، جدا جدا مال لٹے آئی طریقے نے واپس کر دے، 100 طریقے نے واپس کرن دے۔ میں نے پتہ ہے کئی احباب توبہ کر لیں، میرے کو کئی سوال آئے، مولوی صاحب توبہ میں کر لی لیکن جنہ دا مال لٹیا واپس کی میں کرا؟ جے واپس دیتا ایک دا تے کئیاں کہنا آج چور پھڑ لو، اب تسی بھی اپنا کڈ لو، دل کر دوجیاں دا میرے کو کڈن۔ بڑے طریقے ہونتے ٹی سی ایسے جنہ کو ویکھے بھئی نہ مال لٹیا انہیں پیسے آندا ہے، او دے ڈریس تے ٹی سی ایس تے پیسے کل دے، نیت کر لو ویسے ہی بندہ راہ بڑھے۔ اللہ اکبر۔ حضرات فرماتے توجہ فرما دے دایا جے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دے نے فرمایا پھر لوکی اس طرح ٹر پین گے عملہ دے مطابق گروہ چلن گے، ایس عمل والا گروہ اے براب اے جنہ دے عمل ایس درجے نے اے گروہ اس طرح گروہ دی شکل دے اندر لوکی اللہ دے دربار وال چلن گے۔ میرے پیغمبر فرما دے نے جڑی بی بی وین پاندی ہے نوحہ کر دی ہے، نوحہ وین، فرمایا جدو اے بیبیاں اٹھن گیا تے انہوں بھی اللہ دے دربار وال ٹوریا جائے گا تے انہوں قمیض پہنا دیتی جائے گی گندک دی، گندک تو گندک دا پتہ جے نا وہ پٹاسا منڈیا رکھی ہوندی انہوں نے گندک پری دیئے تے پھر ادھے اتنے نٹ جا پا کے نا تے مار دینے سٹ تے کی ہوندہ ہے وہ چونکہ وہاں مواد ہوندہ ہے نا گندک وہ پھٹ دے تے اگ لگ دی تے جنہوں پوری کمیز ہی دوبٹہ ہوئے گا دا خارش دا تے کمیز ہوئے گی گندک دی تے سورج ہوئے گا کہ میل دے نیڑے سورج نہ گندک پھٹے گی کی اشر ہوئے گا؟ موتیں ہونی نے کی دی گل ہو رہی ہے؟ نوحہ کرنے والی، ایک ہے ماتم، ایک ہے نوحہ، ایک ہے آواز کڑ کے اکھاں دا رونا، ایک ہے بغیر آواز تو رونا، یہ 4 قسمانے 4۔ ماتم کیے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ ماتم کردہ پیٹا کوٹائی کردہ تو ہتھڑ ماردہ کپڑے چانک کردہ وال کھوندہ فرمایا او ساڑے وچوں نہیں ماتم کرنا لا، ماتم کرنا لا، فرمایا او ساڑے وچوں ہی نہیں۔ میرے تو پہلے نوجوان عثمان صاحب اللہ پاک کو نوجوان دی زندگی جو برکت دے اشارہ کر رہے سن آج جنہیں صحابہ دے دشمن نہ پٹا کٹائی کرنا لے، نبی پاک نے فرمایا میری امت چوئی نہیں، اے پاویں پہ مومن کہلان تے پاویں پٹا کٹائی کرنے والے یا انہاں دے حمیتی جی میں مرزے جیلوی دا نام لے رہے سن جنہی دن رات دی کوشش یہ وے صحابہ نو بدنام کرنا ہے۔ اور ویکھو جی نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دی تعمیر کر رہے سن، حضرت عمار بن یاسر رضی اللہ دوجے لوگ کی ایک ایک پتھر لے انہیں 2 لے تے نبی پاک نے فرمایا ویہا کا عمار وچارا تقتلہ الفئۃ الباغیہ، انہوں ایک باغی جماعت قتل کرے گی۔ لو جی وہ باغی جماعت کیڑی امیر معاویہ دی جماعت ہے، انہیں قتل لہذا وہ باغی ہے۔ ہن عام لوگوں نے پتہ ہی نہیں ہوتا باغو سمجھتے ہیں خورے باغی کیڈا وڈا جرم ہے، حالانکہ قرآن پاک سورہ حجرات پڑھو اتھے اللہ کہندا ہے ان طائفتان من المؤمنین اقتتلوا فاصلحوا بینہما، کی لفظ اندر بالعدل کو ہے حافظ کے سارے موسمی نے اللہ اکبر میں نے تو انجی لگن دیا موسمی تو مراد پہ نہ نمازنا آ جا کے رمضان چی کٹ دیا ہوں دیا نے
حضرات ہن بات توجہ فرماندے نہ جے ایتھے بھی لفظ آندے نے فَإِن بَغَتْ فَإِنْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى فرمایا جدو دو مسلماناں دیاں جماعتاں دی صلح کرا دیتی جائے گی تے انہاں چو جڑی پھر بغاوت کرے وہ بغاوت دا مڑا انکار ہوندا ہے وہ صلح تو پیچھے ہٹ گئی اینی گل ہے تے اللہ نے بغاوت کرنے والی نے بھی مومن کیا ہے اے نہیں کہ بغاوت کرنا بندہ ایمان چو خارج ہو جاندہ ہے ایک گل ہے دوسری گل ہے وے ایڑے لفظ دھیان نہ سنے نے میں کی کہنے لگا ایڑے لفظ نے تک تولو ہل فیات الباغ یا عمار نو ایک باغی جماعت قتل کرے گی اے لفظ اللہ دے رسول دی زبان دے لفظ ہی نہیں لفظ حضرت دھیان نوٹ کر لو ذرا گل اے لفظ اللہ دے رسول دی زبان دے نہیں اور یہ روایت بخاری دی نہیں بخاری وچے پر بخاری دی نہیں تو تھی انہیں حیران ہو کہ مولوی کہن کی دیا ہے اور لکھی بخاری چے پر بخاری دی نہیں یار عجیب تو گل کرن دے ہیں ہاں ہن میں عجیب لگا کرن ذرا دھیان نہ سنیا جے مرزا جیل بھی کدے میرے کول ہوئے تو میں دی گچی پھڑا تے میں کہا میں انہوں لفظ ثابت کر نبی پاک دے جڑے لوگوں تو تاثر دے رہے ہیں امیر معاویہ نو بدنام کرنے واسطے اسلام دے عظیم جرنیل نو بدنام کرنے واسطے اللہ اصل گل ہے امیر معاویہ نے گچی بڑی نپی سی نا یہو جہاں لوکاں دی جڑے دشمن ہوئے پھر دے رہے حضرات تسی کہو گے اے کیویں دی گل ہے گل ہن سمجھن آ گئی لو بھئی ہن ذرا قیام ہو کے بیاج تقریر میں ہن شروع کرن لگا جے وہ دل کر کے ڈر کے نہ جان اور نہیں پریشان نہ ہویا جے میں نے پتا صبح جمعہ ہے حضرت توجہ فرماندے نہ جے حضرت امام بہقی رحمت اللہ علیہ حضرت امام بخاری تو بعد ہوئے نے انہاں نے کتاب لکھی ہے دلائل النبوہ امام بہقی دی او دے اندر انہاں نے حدیث لیاں دی ہے اوتھے نہ لفظ لیاں دے ہی نہیں اور بخاری شریف دے جننے نسخے نے انہاں سارے نسخیاں دے اندر اے لفظ نہیں صرف ایک نسخے سن وہ بھی حاشیت لکھے سن اگوں کسی کاتب نے حاشیتوں پھڑ کے وہ شامل کر دیتے اور کلمی نسخے پرانے بخاری دے کڈو انہاں چو لفظ آنے ہی نہیں ایک یہ مدرج نے کسی لکھن والے نے اپنے کو جملے وہ شامل کر دیتے اور بھی کئی کتب اندر بخاری دے حوالے نہ جدو روایت آئی ہے فتح الباری پڑھ لو وہ دی تو شرح سارا کوئی مل جائے گا حضرات عرض کر رہے ہیں کہ کئی علماء دا موقف لفظ نبی پاک دی زبان دے نہیں تے جے بخاری دی اس روایت نو سامنے رکھ کے ترتیب دے یہ تے واقعہ تن سمجھ ہوندی ہے اے لفظ حدیث تے نہیں دیکھو نا میرے پیغمبر فرماندے نے ویہا کا عمار وچارا ہن اگلی گل کی یدعوہم الی الجنہ ویدعونہو الی النار اے انہاں نو دعوت دیندہ ہے جنت دی پہ جنت والاؤ تے او انہوں صدن دے نے عمار نو پہ جنم والاؤ صحابہ نے جنم وال صدنا سی عمار نو بولیے تو صحیح ہے اگر یہی گل نہیں ہے جو بیان کر دینے کیا حضرت امیر معاویہ دی لشکر اندر جو صحابہ سن وہ حضرت عمار نو کہہ رہے ہیں کہ دین چھڑ دے جنم والا یہ تو لفظ نہیں بندے اصل لفظ دے وے نبی پاک نے فرما عمار بچارا انہوں مکے دے کافریاں کیر لیا انہوں اس سدے ہم جنم وال وہ انہوں سدہ سی جنت وال ہون دسو سمجھ آئی دے کے نہیں گل آ جے حضرات پھر میرے دوستاں تے ویرہ باتیں توجہ کر دے ڈایا جے کئیاں لوکاں نے اے ویر روایت کری ہے کہ حق علی دے نالے تے حق علی نال علی حق دے نالے حضرات تے روایت بھی انہاں نو آکھو صحیح سند تو ثابت کر دے ہاں یہ تے روایت صحیح مسلم دی ہے وے نبی پاک اسلام فرماندے نے خارجیاں دے بارے خارجیاں دا گروہ نکلے گا فرمایا انہاں نو او قتل کریں گے مسلمانہ دیاں
دو جماعتاں ہون گیاں جڑیاں دوویں دیاں دوویں حق تے ہون گیاں تے خارجیاں نو اوک جماعت قتل کرے گی جڑی زیادہ حق دے وے تے کنے قتل کیتا حضرت علی دی جماعت نے یہ دا مطلب ہے نبی پاک نے فرمایا دوویں حق تے ہون گیاں امیر معاویہ دی جماعت بھی ہن تسی بولنا ہی نہیں اجے بھی نہیں بولے سارے امیر معاویہ دی جماعت حق تے حضرت علی دی جماعت بھی یہ حق دے زیادہ قریب ہے انہاں نہ لڑ دیاں خارجیاں نہ اللہ پاک دے سونے پیغمبر نے دعا نو حق تے کیا ہے تے اج دا مرزے چھیلمی ورگا یا ہور ایہو جا کو بیوقوف بندہ کہہ دے وے لو جی امیر معاویہ جڑا اسلام دا دشمن ہے فلاں فلاں ہے یہ دا مطلب ہے ایک کذاب تے جھوٹا ہے قرآن سچا حدیث سچی ہے نبی پاک دے صحابہ سچے نے اللہ اکبر تیرے آڑا ساڑا ٹرن چل گیا نا واہ صحابہ واہ صحابہ واہ صحابہ واہ صحابہ ایک ہی ٹرن دے میں نہیں دی سمجھ آؤں ڈائی جتھے اے لفظ بولن دے 5-7 منٹ ضائع کرن دے ایتھے کو حدیث پڑھو کسے صحابی دا دفاع کرو یہ چنگا سڑ جلسے ٹرنڈ چل گیا کنے 10-15 صحابہ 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 او بھائی صحابہ دی اگے خوبی بیان کر ایک ہی ٹرنڈ چل گیا ہے منڈے آندے نے بڑا جوش نہ بولیا بڑا مزہ آیا بڑا مزہ آیا بڑا مزہ آیا چنگا مزہ آیا بھائی ایک ایڑا شریع طریقہ تبلیغ دا ایڑی ہون ڈئی ایک منٹ قیمتی ہے انہوں ضائع کرنا اللہ اکبر ضمناً بات آئی تے کر گیا جدو کتے تفصیلی موضوع دے ہوگے نا امیر معاویہ دا انشاءاللہ اللہ دی رحمت نہ قرآن و سنت دے دلال نہ موتی پرو دیاں گا منہ بند ہو جائے گا امیر معاویہ دے دشمنہ دا حضرات میں اپنی بات تے پھر واپس آواں میرے پیغمبر ارشاد فرماندے نے وین پان والی نوحہ کرن والی بی بی ایک اس طرح اللہ دے دربار وال جائے گی اور نوحہ کیے بس نوحے دی تعریف کر کے گل مقان لگا ایک ہے ماتم پٹا کوٹائی دوجے نمبر تے نوحہ نبی پاک فرماندے نے 2 آوازاں تے اللہ دی لعنت ایک گویے دی آواز تے ایک نوحے دی آواز نوحہ کیے علماء تو نوحے دی تعریف پوچھ لے آجے نوحہ ایوے کسے فوت شدہ بندے دا نام لینا او دا ذکر کرنا رو رو کے آوازاں اچھیاں کڑنیاں جی میں تو انہوں پتا کئی مائیاں نا کئی بیبیاں رو دیا نا آئے وے مرن والے تو نہ مردہ تیری جگہ تے میں مر جاندی ہائے وے ٹریکٹر کیڑا چلائے کرے گا ہائے وے کھوتے کیڑا جائے کرے گا ہائے وے بالن کیڑا لیا کے دوے گا سی مر جائیں گے ہائے تیرے بچیاں دا خیال کیڑا کرے گا بیبیاں کہیں دیا نے نا یعنی وہ دا وچھوڑا بیان کرنا ہون بیبیاں وین کٹ پاندیاں نے مولوی بہتے پانڈے نے سٹیجاں تے کوئی ماں دا وچھوڑا بیان کرے مائے نی مائے آئے گی کیڑی روتے اور تینوں کڑے بیوقوف نے آکھیا کہ مری نے واپس ہونا ہے تو روتا لبن دے ہیں عقیدے لوکاں دے برباد کرن دے ہیں کوئی کہندا ہے او تینوں اجرا ویرا تینوں میں گل 10 جاویں اور کی اس طرح کر کے نا دا دیتا ہے تے جہالت ہے ماں پیو تو پہلو تو مر جائیں ہن جی دی موت ماں پیو تو پہلو نہیں آئی وہ مورا کھا کے مرے اس سٹیجاں دے نات بیان ہون رہی ہے ماں پیو تو پہلو مر جائیں عجیب گل ہے یار اوتھے تے حضرت انس بن نضر نے کیا سی نبی پاک فوت ہوئے نہ کیا نہیں جس دین دی خاطر او گئے نے پھر اسی بھی اسے دین تے چالنے گلتے آ کرنی شہابہ نے کیا نبی پاک فوت ہو گئے تو دین چھڑ دینا جائے نہیں آؤ کم کریے دین دا اتھے چنگی دعوت دیتی جان دی کوئی پتر دا وچھوڑا بیان کرن دے ہے کوئی تیاں دا وچھوڑا بیان کرن دے ہے اے تبلیغ ہون ڈئی جے تے سننا لے بھی آندے نے مزہ بڑا ہے مولوی نے روایا بڑا ہے ایتھے بھی رو لو جدو اگے 76 پہ پھر تمہیں پتہ لگا کر ہوندا پوچھو اینا مولویوں نے کیڑی شریعت ہے تسی پیسے لائے نے صرف 4 اتھروں تے اتھروں نے جڑے اللہ دی طرف ہون اڑا تسنو ہے ٹھون ٹھون آواز کرنی آپ اتھروں نہ کرنا لوکاں روانا یہ تا تسنو ہے شریعت اجازت نہیں دیندی ہے
شریعت کہندی ہے بلغ ما انزل الیک من ربک، جو اسمان تو آیا انہوں اگے پہنچاؤ۔ ایک ایسا ٹرینڈ شروع ہو گیا ہے، کوئی کسی شہر دا واقعہ بیان کرن دیا، کوئی کسی شہر دا واقعہ، کوئی کسی شہر دا، فلانے شہر ہے ہو گیا، فلانے دا جنازہ ڈک دیتا، تھی نے آکھیا میں زیور ویک کے دینی ہے، کسی آگ کہتا کسی ہو کہتا، اے تبلیغ ہون رہی۔ قرآن دی سوتے ہی رہ گیا۔ حضرات میں عرض کر دیتا اے وین نوحائے، نوحہ پاوے مولوی پاوے اووی نوحائے، تے پاوے کو بی بی وین پاوے اووی نوحائے۔ نوحہ کرن والی بی بی جدو اللہ دے دربار وال جائے گی، گندک دا لباس، سورج قریب، تے باقی گلاں اجے بڑیاں دیاں بیان، اجے کئیو بھی ٹولا ہونا ہے، کیڑا ہونا ہے ہو جنہاں نو اکھاں تو نیاں، کناں تو بولیاں، زبان تو گونگیاں کر کے پٹھیاں کر کے ٹوریا جائے گا۔ سورہ بنی اسرائیل پڑھ لیا جائے، ہزاراں میلاں لکھاں میلاں دا لمبا سفر، چل منہ دے بال لتاں اوپر ہوں، چل اللہ دے دربار۔ اور بھی بڑے بڑے مجرماں دے سفر اور مومنہ دے بھی پھر سفر ہون گے کمال درجے دے۔ زندگی رہی پھر کدی حاضر ہویا، پھر یہ سارے سفر انشاءاللہ بیان ہون گے۔ اللہ میرا توڑا حامی و ناصر ہوئے، چونکہ صبح جمعہ علماء خطبہ حضرات اللہ انہاں دانا قبول فرمائے، انہاں جمعہ پڑھانے میرے بھائی عبدالقیوم صاحب اور مقامی خطیب صاحب کی نام ہے نا، مولانا معظم صاحب انہاں دے رفاقاں ساتھی، اللہ سارے دیاں محنتاں کابشاں اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ لیاقت علی چوہان صاحب انہاں دی زوجہ محترمہ اج ہی انتقال کر گئیاں، دعا کریا جے اللہ پاک انہاں دی بخشش فرمائے، درجات بلند فرمائے، اور جتنے بھی بیمار نے انہاں واسطے دعا کریا جے اللہ پاک انہاں شفا دے۔ اللہ سونیاں تیرے خزانے پرے پے نے، یا اللہ ایڈی وبا پھیلی ہے بخار دی، کتے ٹائیفائڈ بخار، کتے موسمی، کتے ڈینگی، اللہ اس وبا نو دور لے جا الحمدللہ۔ ہاں بھائی کسی دا سوال تے نہیں کوئی؟ میں معذرت ٹائم نہیں ملیا، میں یاد نہیں رہا کوئی سوال کسی میرے بھائی دا، میرے کسی جملے تے، کوئی حوالے تے، کسی استدلال تے کوئی اعتراض ہوئے، کھلے دل کر سکتے تو نہیں اجازت ہے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہم اشف مرضانا ومرضى المسلمین۔ یا اللہ بیماروں صحت کامل عاجل عطا فرما، دکھیاں دے دکھاں نو دور فرما، پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، دنیا آخرت دیاں بھلائیاں نہ مالا مال فرما۔ اللہ اپنی رحمت دے نال، اپنے فضل دے نال ساری دنیا تے آخرت بہتر بنا۔ ایسی کھیل جڑی اللہ دے ذکر تو غافل کر دے، ایسیاں کھیلاں تو بچو شریعت بنا کر دی۔ کرکٹ دا میچ لگا ہوئے تے جلسے خالی، جمعے خالی، مسیتاں خالی، نمازاں خالی۔ ایک ایسی کھیل ہے جڑی نے لوکاں نو اللہ دے ذکر تو غافل کر دیتا ہے۔ اپنی اولاد نو اور خود اس کھیل تو بچو، کیونکہ اس کھیل دا انداز غلط ہو گیا ہے۔ اس کھیل تو بچو جس قدر بچ سکتے ہو۔ اللہ دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرما۔ یا اللہ جتنے تیرے بندیاں بندے بیمار سب نو شفا دے دے۔ جنہ اس پروگرام دے اندر جیسا جیسا حصہ پایا اللہ قبول فرما۔ صلی اللہ علی النبی و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم۔